وكبره تكبيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجاءوا أباهم عشاء يبكون. قالوا يا أبانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقین. اللہ رب العالمین دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد ان گن درود و سلام دے لائق امام الانبیاء محبوب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے لاکھوں کروڑوں درود و سلام ہون. کہہ دو آمین. آمین کہہ دیو. میں رات کاموں کی تقریر کر کے لاہوروں سیدھا تواڈے کول آیا، صحیح طریقے نال سیری بھی نہیں کیتی. تسی تے آمین کہو، جنہ کھادی کہو ذرا آمین. اور بھائی عثمان میں نے فون کر کے کہا ضرور آنا ہے، ہر حال چاہنا ہے. بڑی سپیڈ دے نال آیا اور انشاءاللہ کوشش کرانگا بالکل نہایت ہی مختصر وقت دے اندر ایک دو واقعہ سنا کے بات نو سمیٹا انشاءاللہ. اور اج دا میرا عنوان ہے ماں باپ دا اولاد دے نال پیار کس قدر ہویا کردا ہے. میں انشاءاللہ تین عظیم نبیاں دا انشاءاللہ واقعات چلکیاں دلاواں گا. انہاں تیناں پیغمبراں نے آنے والا کائنات دا نبی ہوئے، ماں باپ کائنات دا ولی ہوئے، ماں باپ کائنات دا صحابی ہوئے. ماں باپ تے ماں باپ ہی ہویا کردا ہے. ماں جانور دی ہوئے، ماں درندے دی ہوئے، ماں انسان دی ہوئے، ماں جن دی ہوئے، ماں مائی ہویا کر دیئے. باپ دی عظمت دا کیا کہنا اور ماں باپ دے مقام دا کیا کہنا. جنہاں نے رات دن اپنی اولاد دی محبت دے اندر کدرے میں ماں دا پیار بچیاں دے نال دیکھا. اور سردیاں دیاں راتاں دے اندر ماں اٹھ اٹھ کے اس پیشاب والیاں کچھیاں نو دھوندی نظر آ رہی ہے. سردی دیاں راتاں دے اندر جدو انسان دا بستر چو اٹھنے تے دل نہیں کردا، بچہ ایک وار روندا ہے، ماں 10 وار جام نشاور کردی نظر آ رہی ہے. اگر باپ دی اولاد دے نال محبت دا اندازہ لگاواں، باپ گرمی دی شدت ہے جس وقت انسان دے قدم اپنے جواب دے جاندے نے. باپ بازاراں دے اندر اس اولاد دی خاطر ریڑیاں دیکھ رہا ہے. باپ اس اولاد دی خاطر لوگاں دے نال جھوٹ بول رہا ہے. باپ اس اولاد دے پیٹ پالنے دی خاطر اللہ رب العالمین دی قسم رات دن اپنی زندگی نو داؤ تے لگا کے تاکہ میرا پتر پڑھ جاوے
میرا پتر وکیل بن جاوے، میرا پتر آنے والے وقت دے اندر اچھی زندگی دا بسیرا کرے۔ آؤ نا ایک نبی دا تعارف کراواں جدا نام جناب یعقوب علیہ السلام نے، پر پتر یوسف دی محبت نے باپ نو روم تے اس قدر مجبور کر دیتا، رو رو کے اکھیاں دا نور ختم ہو گیا۔ کدھرے میں باپ دی محبت ویکھا، جناب نوح علیہ السلام نے اپنے پتر نو ڈوب دیا دیکھیا، رب دے نال کس طرح بحث و تکرار کیتا۔ کدھرے میں خلیل اللہ دا پیار اسماعیل ذبیح اللہ نال دیکھیا، کدھرے باپ دا پیار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جناب 18 مہینے آمدے ابراہیم دے نال ویکھیا۔ ہر پاسے میں نبی نو ویکھیا، اگر نبی باپ طرف دا نظر آیا، اگر میں صحابی نو دیکھیا صحابی باپ طرف دا نظر آیا۔ آؤ نظر اللہ دے قرآن تے غور فرما لو، ایک رب دا پیغمبر جدا نام جناب یعقوب علیہ السلام نے، اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ رب العالمین نے اپنے عظیم قرآن و نازل فرمایا۔ فرمایا میرے محبوبہ باپ دے پیار دا تذکرہ کرو، جدو یوسف علیہ السلام نو باپ ولو سکے نے ماں ولو مترے نے، اینا یاران دے یارا پائیاں نے جناب یوسف علیہ السلام نو اٹھایا، اپنے کندھیاں تے اٹھایا وے۔ ابا جان جی ساڈا بھی دل کردا ہے اسی یوسف نو باہر لے جائیے، ساڈا بھی دل کردا ہے یوسف باہر چکر لا آوے، پر یوسف علیہ السلام نو اٹھایا وے، جا کے کنویں دے اندر گرایا۔ شاماں پہ گئیاں نے، جناب یعقوب علیہ السلام دیا نگاہاں دروازے والنے، اللہ خیر ہووے شام دا ویلا ہو گیا وے میرا پتر یوسف اللہ جیتی کر واپس نہیں آیا۔ انج دروازے وال باپ دیا نظرانے، اگر بیٹا باہر جاندا ہے ماں دروازہ تک دی رہندی ہے، ماں بچے دی محبت دے اندر رات بستر دے اوپر ولاوے لیندی رہندی ہے، ماں دی اکھاں دے اندر نیندہ نہیں آندیا، ماں سوچ دیئے اللہ خیر تے ہووے میرا لال باہر گیا انجتی کر واپس نہیں آیا، اللہ خیر تے ہووے میرا پتر سلامت گیا وے، اللہ سلامتی واپس آ جاوے۔ باپ یعقوب نے نظرام جمائیا نے یوسف علیہ السلام دے اما ام رحیل دنیا تو جدائیاں دے گئیاں نے، ماں والیاں بہاراں یوسف علیہ السلام دیاں اٹھ گئیاں نے، آخر کار ابا جان یوسف علیہ السلام نو ماں والا بھی پیار دیتا وے، باپ والا بھی پیار دیتا وے۔ شامہ پیاں نے دروازے تے نظران لائیاں نے، اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ رب العالمین نے اس نظران دا قرآن بنایا۔ یوسف علیہ السلام دے باپ نے ویکھے آوے پتر تے کر آگے نے، پر میرا لال یوسف جنوں کندھیاں تے اٹھا کے لے کے گئے، میرا یوسف واپس نہیں آیا۔ رام شام پہ گئیاں نے، انہاں نے موڈیاں تے اپنی باواں رکھیاں نے، روندے کرلاندے آگے نے، اللہ دے قرآن نے نقشہ کھچے آوے آمدے نے وَجَاءُ أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ قَالُوا يَا
ابانا شامہ پیانے تے روندے روندے اپنے باپ دے وال آگے نے وجاؤ اباہم عشاء یبکون قالوا یا ابانا انا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين شامہ پیانے تے روندے روندے انج باپ وال آگے نے تے انج کرتا اتارے خون لایا وے آکے آمدے نے ابا جان جی حسن تو اڈے پتر یوسف نو انج رکھیا جنگل دا بیریا آیا تو اڈے پتر یوسف نو کھا گیا وے وجاؤ علا قمیصہ بدم کاذب قال بل سولت لكم انفسكم امرا فصبر تے آمدے نے ابا جام جی تواڈے پتر یوسف دا کرتا لے کے آئے گا پاویں منو تے پاویں نہ منو باپ تے باپ ہی ہوندا وے باپ نے نظراں جمایا نے کرتے نو کوئی کٹ نہیں لگیا باپ نے ویکھیا خون دے نال لت پاتے تے اپنی زبان چوں آندے نے فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون آمدے نے او میرے پترو میں تے صبر ہی کرانگا مینوں نہیں لگدا میرا یوسف پیڑیا کھا گیا دل دل دے نال اللہ نال گلاں کر دے نے اللہ دی قسم اولاداں مر جان صبر آ جاندا بیٹی مر جاوے آخر کار ماں روندیا ایک دن چپ کر جاندی ہے جوان پتر مر جاوے باپ روندا ایک دن آخر کار صبر کر جاندا پر گم ہویا آندا صبر نہیں آندا اینا گواچے پتر آندا اولا ماپیاں نو کیویں صبر آندا تے باپ نے کرتا پکڑیا تے آندے کینے او تسی کہو بغیارا کھدا یوسف بدر منیرا کیوں رہ کر رہا سلامت کرتا ہویا کیوں نہ لیرا اور تسی کہو بغیارا کھدا یوسف میرا دل بر جانی کھیڈن گیا نور کے نہ آیا کھیلن گیا نور کے نہ آیا اے کوئی دی نشانی کرتے دا بے ادب نہ ہویا تے یوسف کھا گیا بدر منیرا آکھیا میرے پترو فصبر جمیل میں تے صبر ہی کرانگا اللہ دی رضا تے باپ روندیا 40 سال گزارے نے اکھاں دی بنیائی کھس گئی ہے او نوجوانا تو کیویں آنا وے میرا بو پیار نہیں کردا تو کیویں آنا وے میرا بابا محبت نہیں کردا میں تیرے گھر پیدا نہ
نہ ہوندا میں فلان دے گھر پیدا ہو جاندا میرے ویرا پوچھو نہ کھولو جنہاں دے بابے دنیا چھڈ گئے نے پوچھو نہ نمانیاں میریاں پینا کھولو جنہاں دی ماں دنیا چھڈ گئی ہے باپ نبی ہے نبی تو بڑھ کے کوئی صابر نہیں ہوندا نبی تو بڑھ کے کوئی صبر کرنے والا کائنات اندر نظر نہیں آندا پر نبی نے رو رو کے اکھاں دی بنیائی کھو بیٹھے نے اولاد دی محبت دے اندر میرے یوسف علیہ السلام دے بھائی آندے نے ابا جان جی تسی یوسف یوسف کر دیا اکھاں تو بے نور ہو گئے ہو تے باپ آندہ پترو میں تانوں رو کے تے نہیں وکھاندا میں تے تواڈے سامنے اپنے آنسو نہیں گراندا انما اشکو بسی وحزنی اللہ وحزنی اللہ میں تے رونا وا اگر یوسف دی جدائی اندر اپنے رب دے اگے رونا وا میں تے آنسو گرانا اپنے رب اگے گرانا وا میرے ویرا تے بزرگا پردے اندر بہن والی ہے میری ماں تے بہن اولاداں تے اولاداں ہوندیاں نے اللہ رب العالمین دی قسم اٹھا کے آنا وا اولاد نا فرمان بنی نظر آئے گی اولاد بے وفا بنی نظر آئے گی میں تے باپ دی وفا نو ویکھے آوے بڑھا بابا وے سفید داری دے وال آگے نے بازاراں دے اندر ریڑیاں تکدا نظر آ رہے آوے اینا باپ دی محبت دا اندازہ لگا نہیں اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایویں تے ماں باپ دا حق اپنے قرآن دے اندر بیان نہیں فرمایا اللہ نے ایویں تے اپنے قرآن دے اندر انہاں ماپیاں دی شان دا تذکرہ نہیں کیتا اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ والدین احسانا اللہ فرماندے نے اینا نال احسان کرنا جنہیں اینا تیرے نال کیتا وے کیرا باپ ہے نینو یاد آیا اللہ دے پیغمبر جناب نوح علیہ السلام نے پتر نا فرمانے باپ محبت کر رہا وے پتر نفرت کر رہا باپ پیار کر رہا وے اللہ دے حکم دے نال کشتی بنا لئیے چلکی دلانا جانا وا باپ دا پیار دکھانا جانا اولاد دے نال نبیاں کنج پیار کیتا اولاد دے نال جناب نوح علیہ السلام نے کنج محبت کیتی ہے اللہ دے پیغمبر نوح نے کشتی بنا لئیے آواز بلند کیتی ہے وَهِيَ تَجْرِي بِهِمْ فِي موجن كالجبال ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا يا بني اركب معنا میرے پترا میری کشتی اندر آ جاؤ وَلَا تَكُن مال کا فیری پترا کافران دے وچوں نہ ہو جاوے ہمدہ کالا سا آویے اعلان جبالیے یا سمونی نین الماء تیرے رب دا عذاب آئے گا میں تے پہاڑ دیاں بلندیاں تے چڑھ جاواں گا اے پہاڑ دیاں چوٹیاں مینوں بچا لین گیا تے جناب نو آندے نے قال اللہ عاصم اليوم
قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم. فرمایا میرے پترا اج دے دن ہوئی بچے گا جنوں کائنات دا رب بچاوے گا. آندا میں ویکھ لینا باپ بلا رہا وے پتر نفرت کر رہا باپ محبت کر رہا وے پتر نافرمانی کر رہا ہے باپ جان بچا رہا وے پتر نافرمانی کر کے جان گوان لگا وے باپ پیار دے نال بار بار بلا رہا وے یا بنی ارکم معنا یا بنی ارکم معنا. جدو پتر نے نافرمانیاں دیا حداں پار کر چھڑیاں نے آسماناں تو اللہ رب العالمین نے آواز دیئے. اللہ فرماندے نے وَحَالَ بَيْنَهُمَ الْمَوْجُ فَكَانَ مِنَ الْمُغْرَقِينَ. جدو پتر غرق ہویا وے آخر کار باپ تے باپ ہی ہوندا وے ماپے برداشت نہیں کر دے پتر دے قدم اندر کنڈا لگ جاوے ماپے دی ہائی نکل جاندی ہے پتر دا بدن بخار دی وجہ دے نال تپ جاوے ماپے جان قربان کر دیندے نے او تے رب دا پیغمبر نو ہے اکھاں ڈول پیاں نے اللہ وال چہرہ چک لیا اے اللہ تو تے وعدہ کیتا وے میں تیری اہل نو بچاواں گا اے اللہ میرا اپنا پتر غرق ہو گیا اللہ فرماندے نے نو پہ آ رہا انہو عملن غیر صالح. فرمایا میں قیامت کر دے نافرمان پترانو دسنا چاہنا وا پتر نبی دا ہووے ماں باپ دا نافرمان ہووے زندہ رہنے دا حق رکھ دا زندہ رہنے دا کائنات اندر حق نہیں رکھدا. باپ روندہ رہ گیا آخری گل کران تے گل مکاواں میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم باپ تے باپ ہی ہوندا وے. اج مولوی ماں نو روندے نے ساری ساری رات ماں دا تذکرہ کردے نے میں ماں دا بڑا مقام ہے ماں دا بڑا درجہ وے ماں دیاں بڑیاں شاناں نے لیکن باپ دا بھی یارا کوئی حق تے بندا وے اور جدیاں محنتاں دے نال اج دکاناں تے بیٹھا وے اے تیرے باپ دیاں محنتاں نے اج عدالت دی کرسی تے وکیل بن کے بیٹھا وے اے چوتھی منزلوں پلستر کرنے والا پھٹیاں تے کھلو کے تیرا باپ نظر آئے گا جدیاں فیساں دے نال میری یہ پین کالجاں دے اندر پڑھ رہی ہے او باپ دیاں محنتاں نے جس باپ نے ساری زندگی اینا کندھیاں تے بوریاں چک کے گزار چھڑیے اے منزلہ پلستر کرن والا جان ہاتھ تے رکھ کے واپٹا دیاں تاراں پانے والا تیرا بابا نظر آئے گا اینا بازاراں دے اندر ریڑیاں تکھنے والا تیرا باپ نظر آئے گا میں تے گناہگار اکھاں نال ویکھے آوے میرا ابو ساری زندگی اینا کندیاں تے بوریاں چک چک کے مینوں رب دا قرآن پڑھانے والا اے اللہ جنہاں دے ماپے فوت ہو گئے نے اللہ درجات بلند فرما اے اللہ جتے میرا بابا قبر اندر لیٹے اللہ کرورا رحمتاں دا نزول فرمانا میں جمعرات دے دن جامعہ چو گھر آیا کردا کارخانے جاندا میں اپنے ابو نو ویندا پھٹا لایا وے ٹرک دے نال
انہاں قدماں تے چلیا نہیں جا رہا، بدن پہاڑی ہے، بوریاں چک چک کے انہاں ٹرکاں دے اندر لوڈ کر کے سانو رب دا قرآن پڑھایا۔ اللہ ذوالجلال دی قسم ہے، اج بابے نو بازاراں دے اندر تکے وجدے نے، گالیاں دتیاں جا رہیاں نے، پوچھنے والا پوچھدا وے بابا تیری عمر تے نہیں انہاں ریڑیاں نو تے کریا، بابا تیری عمر تے نہیں گالیاں کھان دے، بابا تیری عمر تے نہیں لوکاں دے میں برداشت کرن دے، پر باپ رو کے آندا میاں میرا پتر وکیل بندا پیا وے، میرا پتر کاری بندا پیا وے، باپ نے ریڑیاں تکیاں نے تیرے پیار دے اندر، میری یہ بہن باپ نے مزدوریاں کیتیاں نے تیری محبت دے اندر۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تو پہلے جناب سلیمان جناب داؤد علیہ السلام دو بیبیاں جا رہیاں نے، انہاں دے خط دے اندر اپنا اپنا بچہ وے، ایک دا بچہ آیا جنگل دا درندہ آیا، بچہ چھین کے لے گیا، بچہ مار چھڑیا وے، انہیں دوسری دا بچہ کھولیا وے۔ جناب داؤد علیہ السلام سلیمان دے ابا جان باپ بھی نبی ہے پتر بھی نبی ہے، فیصلہ آ گیا وے جدا بچہ نہیں بی بی زیادہ رون دیئے، جدا بچہ نہیں بی بی زیادہ کرلان دیئے، ہم دیئے میرا بچہ وے، نبی نے رونا دیکھیا فیصلہ دے حق اندر کر دیتا، اے فیصلہ لے کے جناب داؤد سلیمان علیہ السلام داؤد دے پتر کو لاغے نے، ہم دے نے سلیمان جی فیصلہ کیتا جاوے ایدہ بچہ بیڑیا کھا گیا ہے، ہم نے میرے بچے تے قبضہ کر لے آوے، میرا بچہ نہیں دے رہی، رب دے پیغمبر سلیمان نے آکھیا چھڑی لے کے آوو میں دے دو ٹکرے کر دینا وا، ایک حصہ بی بی تو لے جانا، ایک حصہ تو لے جا، جری ماں سی اصل ماں ترپیا کر دیئے، جوانہ تیری یاد دے اندر جدی اکھاں ڈلیاں نے ایدہ نام مائے، جنوں تیریا دولتاں دے نال بیوی پیار کر دیئے، اب دولتاں دے نال اگر خالص محبت کر دیئے تیری ماں کر دیئے، جو مسلح تے آکے رات نو تیرے انتظار اندر دروازہ کھول دیئے، ایدہ نام ماہوے، ہم دی اللہ دے پیغمبر جی ہے تے میرا بچہ وے، ایدے پیس نہ کرے آجے، اینو دے دو اللہ کے چلی جاوے، برا گوئے گا محبوبہ میں وے کے اکھاندر ٹھنڈ پا لوانگی، ماں تے ماں ہن دیئے، ماں تے طرفیاں کر دیئے، ہمیں ماں پہ اندہ دل نہ دکھایا کر، تو اندازہ لانا ایک چنچی دے اندر ایک چوگا لے کے آلنے تے چڑھنے والی چھوٹی جی چڑی آوے، تین بچے آنو پالے آوے، اڈھنے والے آباز اڈھ رہے نے، جنگلان دے اندروں سمندران دے اندروں مچھلیاں لیا کے درخت دی اونچائی دے اپنے بچیاں نو پال رہیاں نے، میرے آویرہ دسنا انہاں بچیاں دیاں کمائیاں کھانیاں نے، انہاں بچیاں دیاں دولتہ کھانیاں نے، لیکن رب دی ذات دیاں مرضیاں اللہ دیاں نے، اللہ نے اولاد دیاں محبتاں کٹ کٹ کے ماپیاں دے قلیب جیاں چپڑیاں نے، مرضیاں رب دیاں نے، اللہ نے میرے پیغمبر نو چار بیٹیاں آپ نو 3 بیٹے عطا فرمائے نے، بیٹیاں جوان ہویاں نے، پہلے بیٹا میرے پیغمبر نو رب نے ابو القاسم دیتا، دوسرا بیٹا رب کائنات نے عبداللہ دیتا، تیسرا بیٹا جدا نام ابراہیم ہے، چھوٹے چھوٹے بچے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے چھوٹے چھوٹے بچے بچپن اندر فوت ہو گئے،
ایک جوانی دی اڈام چل رہا وے جدا نام ابراہیم ہے. بعض نے لکھے آوے 16 مہینیاں دی عمر ہے, بعض نے لکھے آوے 18 مہینیاں دی عمر ہے, لیکن لکھنے والے تفسیر اندر لکھے آوے میرے پیغمبر دا لگتے جگر چلنا شروع ہویا وے. چھوٹی جئی عمر کھڑا ہوندا تے گر جاندا, میرے پیغمبر باہروں آندے اپنے ابراہیم نو اٹھاندے. مرضیاں رب دیاں نے, رب چاہے جوانیاں توڑ کے رکھ دوے, رب چاہے بچپن ویلے اولاداں دے کے واپس بلا لوے, رب چاہے پتر دوے تیری رندا والا وے, رب نبی دی پھوگو دے اندر پھول مرجا کے رکھ دوے, رب چاہے شعیب نو تیاں دے جاوے, رب چاہے یعقوب نو پتر دے کے یوسف دیاں جدائیاں پا دوے, رب چاہے نوح نو پتر دے کے غرق کر دوے, رب چاہے مریم منگے نا بن منگیا عطا کر دوے, رب چاہے موسیٰ پیغمبر نو منگ دیا موت تے آ گئی ہے, رب نہ تھی دیتی تے نہ پتر دیتا, نبی نے تے اولاد دی محبت اندر کدھرے زکریا اللہ کو لو مانگ دینے, کدھرے موسیٰ پہ مانگ دینے. اللہ میرے پیغمبر نو ابراہیم دیتا وے, اللہ فرمان دینے اسرائیل جلدی جانا میرے نبی دی گود دے اندر کھیلنے والا آج پھول توڑ کے لایا. پوچھو نہ ماپیا کولو دیاں اولادا دنیا چھڑ گئی آنے, او مانو رات دے اندھیرے دے اندر نیندہ نہیں آندیا, پتر کسے دا فوت ہوندا, ماں اپنے کر روندیے, بیٹا کسے دا فوت ہوندا, باپ اپنے کر روندا وے. پوچھن والا پوچھ دے تو کیوں رو رہا ہے, آندا یار انجی میرا پتر دنیا چھڑ گیا, انجی میری بیٹی دنیا چھڑ گئی. میرے پیغمبر دا ابراہیم آخری سانس لے رہے ہیں, میرے پیغمبر نے گوچ پایا, آواز لگ گئی ہے آسمانہ تو پیغام آ گیا وے, ان اجل اللہ آگے اذا جاء لا یؤخر کل نفس ذائقۃ الموت. آواز لگ گئی ہے ایما ما تکونو یدرککم الموت. آئے میرے پیغمبر دا کھیلن والا پھول اج مرجا گیا وے, ننو پیغمبر آ کے اٹھایا کر دے, ہمیشہ لئی جدائیاں دے گیا وے, جدے نال پیغمبر دا دل بہلیا کر دا اب جو ہمیشہ لئی اکھیاں تو دور ہو گیا وے. میرے نبی نے قبر دے اندر اپنے بیٹے نو رکھیا تے نال آقا کھڑے نے, تے میرے پیغمبر نے فرمایا پتر ابراہیم تیرے بابے نو تیریاں جدائیاں دا غم تے بوجھ زیادہ وے. پتر ابراہیم دنیا تو چھڑ گیا, تیرا بابا محمد بڑا صبر کرنے والا, پر اب جو اکھان دے اندروں آنسوان دیاں چڑیاں لگ گئی آنے. میرے محبوب پیغمبر دیا اکھاں ڈل گئیاں نے, آقا علیہ السلام نے آج اپنے پتر نو قبر اندر اتاریا, نال پھٹے پائے تے میرے پیغمبر فرمان دینے پتر ابراہیم لے رب دی صبورت کدے ویکھیا تے کرنا, باپ وڈیرا ہوندا پتر جوانیاں توڑ جاوے, باپ نو آکھیا جاندا بابا آج آخری ویلے اپنے پتر تے مٹی پا لے. پترانو کیا جاندا وے, پترو اب جا اپنے ابے تے آخری ویلے مٹی پا لو. اے تے ساتھ اونا لوکاں نو جنہاں نے مٹیاں پائیاں نے تے باپ دی محبت دا اندازہ انج لگدا
باپ دی سوٹی کم دیے قبر وال چلدا وے انج سوٹی رکھدا انج مٹی پاندا وے بابے کول اٹھیا نہ گیا زمین تے ہی بہ گیا وے رو کے آندا پترا کمرہ پن چلیا وے اج جوڑیاں ٹوٹ گئیاں نہیں پترا بازو ٹوٹ گئے نہیں پترا تیرے تے بڑا مان سی بڑھے پہ دا سہارا بنے گا بچے آپ تیرے تے بڑا مان سی بڑھے پہ ویلے سوٹی پکڑنے والا بنے گا پترا بڑا مان سی بڑھا ہوگا گا میرا لال میں نو چک لوے گا جنہ ہتھاں دے نال میں نو چکنا سی پترا جو نہ ہتھاں دے نال میں تیرے تے مٹی پا رہا وا باپ نے انج مٹی پائیے اور لوگوں باپ تے باپ ہی ہوندا میرے نبی نے اپنے پتر تے مٹی پائیے تے نال میرے آقا دیاں سسکیاں نکل پئیاں نے اکھاں دے ہنسو والا کیویں روک دے نے صحابی آندا محبوبا چپ کر جاؤ صبر دا حکم سانو دیندے ہو محبوبا چپ کر جاؤ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے اکھاں دے آنسو میرے اختیار اندر نہیں اکھاں دا رونا گناہ نہیں جے اکھاں دا رونا صبر دے خلاف نہیں جے اکھاں دا رونا رب دی رحمت ہوندا اکھاں دا رونا رب دی رضا ہوندی ہے اکھاں دا رونا عذاب جہنم کولو بچا لیندا وے میرے نبی نے اپنے لال نو قبر چتاریا روندے روندے آقا کر آگے نے میاں باپ تے باپ ہوندا کدرے میں اولاد دی محبت چ ویکھا میرا یعقوب روندا نظر آیا کدرے اولاد دی محبت چ ویکھا میرا جناب نوح علیہ السلام روندے نظر آئے اولاد دی محبت چ ویکھا ساری کائنات دے امام اعظم جناب محمد صلی اللہ علیہ وسلم روندے نظر آئے رب نے اولاد دی محبت دی بڑی اخیر رکھی ہے اولاد دا پیاری رب نے بڑے لہدے انداز نال رکھے ہے تائیں اللہ فرماندے نے رب ارحمہما کما ربیانی صغیرا بندے دعا کریا کر اے اللہ میرے باپ باپ تے انج رحم کرنا جویں میرے باپ باپ نے میرے تے رحم کیتا میرے ابیرا تینو نہیں پتا جدو تو دنیا تے آ رہا سا تیری ماں موت دے تختے تے جا رہی سی تو دنیا تے آ رہا سا تیری ماں موت دی کش مکش دے اندر سے اللہ دی قسمیں تینو تو ماں دے پیٹ دے اندر آیا ماں قدم سوچ سوچ کے زمین تے رکھ دیے کدرے میرے آنے والے مہمان نو تکلیف نہ ہو دے ہائے ظالم انسان تو ماں دے پیٹ اندر آیا تیرے باپ نے ادو امیدہ لگائیا کدو 18 سال دا ہوئے گا بڑھے پہ دا سہارا بنے گا کدو 18 سال دا ہوئے گا ڈگوٹی پکڑنے والا بنے گا ہائے ہائے 18 سال دا ہویا سچے ہاتھ اندر اگر دولت کھبے ہاتھ دے نال باپ نو تکا مار دیندا ہے 18 سال دی امید تے پانی پھیر چھڑیا ماں نے 2 سال دودھ پلایا 9 ماہ پیر چٹھایا تو روٹی زیادہ کھا لوے آوازار ہو جانا ہے ماں تے پیٹ دے اندر لے کے تینو لوگاں تو چھپان دی رہی ماں پیٹ لکان دی رہی تو دنیا تے آیا بابے نے محنت کر کے سکولاں چ پڑھایا محنت کر کے مدارس پڑھایا محنت کر کے کالج پڑھایا اج ڈگریاں لے کے ماں باپ نو تکا مار دیندا اور ظالما انہاں دی محبت دا اندازہ کر بولنا سکھایا چلنا سکھایا کپڑے پہنائے فیسا ادا کیتیا میرے پیغمبر نے فرمایا ساری زندگی انسان ماں باپ دا حق ادا کرنا چاہے حق ادا کر سکدا
نہیں کر سکدا۔ فرمایا حق ادا کرنا بڑی دور دی بات ہے، تو تے ساری زندگی ماں دے قدمہ چ بیٹھا رہے، اس گھڑی دا بھی تو بدلہ نہیں دے سکدا۔ جدو تو پیدا ہویا تیری ماں نے تکلیف پائی، تو تے ساری زندگی او دا بھی احسان نہیں چکا سکدا۔ اللہ کو لو دعا ہے اللہ ماں باپ دا تابعدار بنائے، ماں باپ دا اللہ سانو وڈے پہ دا سہارا بنائے۔ اللہ جنہ دے وفات پا گئے انہاں تے راضی ہو جا۔ ساڈے بھائی امجد صاحب، بھائی خواجہ عثمان صاحب اور انہاں دے بڑے بھائی موجود نے، انہاں دے والد صاحب وفات پا گئے، اللہ انہاں تے راضی ہو جائے۔ جس اس مجمع دے اندر جنہ دے ماں باپ اللہ کل چلے گئے، اللہ انہاں دیاں قبراں تے کروڑا رحمتاں دا نزول فرمائے۔ وقول قولی ھذا استغفر اللہ، صدق اللہ العظیم۔